مبارک ہووی۔ کتھ دی ہے؟ زمین دا سودا ہو گیا، ہن آپاں زمیناں والے پئے بننے آں۔ اوئے سچی؟ ہاں۔ واہ، چلو شکر ہے، اللہ تعالیٰ ساڈی وی سن گھدی ہے۔ آ توں ایویں وشواس کیتی رکھنی اے۔ ہن آپاں زمیندار ہوساں، لیکن ہک گل ہے، آ پرانا وڈکیاں والا نا، پیو دادے والا کم نہیں چھڈنا آپاں۔ ایہ بولو سو گند چن چن۔ موڑی باؤ شاپر تے بوتلاں چگنیاں۔ اوئے اسے ایہدے وچوں تاں زمیناں والے بنے کھلوتے آں۔ آپاں روپیے اکٹھے کر کر کے ملوکھاں دا کنجوس تے موذی ہے نا، پیسے ولٹے کیتے ہن، جوڑی رکھن۔ ہن زمیناں والے بنے کھلوتے آں۔ پر ہن تاں ساڈی زمین آ گئی، تاں ہن کس گل ول چنو؟ او نہیں، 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 ایہ کم نہیں چھڈنا۔ توں ایویں وشواس کیتی رکھنی اے۔ اگلے دن وی توں دو راہ وچ بوتلاں چھڈ کے آ گئی ایں۔ توں مینوں دسیا، مینوں اس گل دا خبرے کتنا دکھ لگا۔ سر نہ کھادا کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بڑی خوشی والی گل ہوئی ہے، زمین لیندے پئے نے؟ ہاں، لیندے پئے آں۔ اچھا۔ ہاں۔ اچھا، کتنی لیندے پئے نے؟ ہائے، زمین ہے جیہڑی جیسے لوی گئی نا، وے ٹریکٹر پیا ہل وہے، تینوں پتہ لگ جاسی کتھوں دا ٹریکٹر پیا جاندا۔ ایہ تاں یقین کر جانا بڑا چنگا، بندے نوں وی دسیا آپاں۔ تے ایہ تاں یقین کر جانا بڑا چنگا کم کیتا ہے جیہڑا زمین لے لئی، اللہ دے بندے زمیندار بن جاسی۔ ہاں جی۔ اچھا رولیا، مینوں ایہ دس بھئی زمین لیندا کیندے کول پیا ہے؟ زمین باؤ سلے ہیلی کاپٹر نے چوہدری، اوندے کول۔ اچھا، او کھچ تے ٹھگ زمانے دا۔ اللہ دے بندیا، اوندے توں بچ جا۔ او تاں ایڈا کوئی کھچ بندہ، اوہنے تہاڈے پیسے کھا جانے نے تے زمین او دیونی کوئی نہیں۔ چاہ نوں کنی کو دیر ہے؟ چل ونج نکل اتھوں، گھر ونج تے اپنا کم کر، ہر کہیں دے گھر آن تے چغلی خوری کرن پے ویندے۔ او بھرجائی، وگ تاں جانا، چاہ پی کے تے میں گیا ہنے۔ آ پتہ وی چاہ والا۔ اوئے ہک تاں ادھا تے ہوندا سلی بڑیا، توں تاں یار کھچاں ڈھیر ویکھیاں، توں تاں وڈی کھچ ہے۔ نہیں، چلو ہور کسے پیالی پولی دے چا مینوں۔ کسے کینی بھائی۔ ہن دھوتیاں پئیاں، دھوون والی۔ چلو ٹھیک ہے، تے میری گل سن، زمین توں بچ جا اللہ دے بندیا۔ آ توں جا نا، تینوں اللہ بچاوے، باقی خیراں نا۔ چلو ٹھیک ہے۔ دیکھیں پکھی نہ ڈگ پوے۔ میرے کم دی نہیں تھوڑی۔ بچ جا، کھا گیا۔ منہ پٹی رکھدا، ویکھ گندیاں زباناں ہن کریندا۔ توں جیہڑا اچا بلیندا بیٹھا ویں نا، او سندا اتوں آ گیا نا، ہن پورے محلے کوں سنیسی او۔ اتوں آ گیا تے او مگر جو آ تے مینوں دس نہ سکدی بھائی آیا کھلوتا ہے۔ آپاں مننا ہی کوئی نہیں، اکثر کوڑ مریندا ہے۔ میں قسم چا جاسی۔ میرے کوں کیا پتہ، توں جو گال کیتی، میں تاں خوش تھی گئی، میں تیرے نال گال لگی بیٹھی ہاں، میرے کوں کیا پتہ اتوں آویسی۔ اونوں تاں ویکھ، ایڈا موٹا تے نہیں وکھیندا ہی کوئی۔ آئی لا۔ مکھی ٹٹی پئی۔ رکھ چا۔ آ نا، نا۔ ہیں؟ ایہ گل نہ ہے بھائی جان۔ میں ہن چاہ چھڈ دیواں؟ اوئے ایندی کیہڑی ہڈی ہوندی ہے مکھی دی؟ پی لیساں، مڑ کیہڑا ہے؟ بھئی کہنی پئی نہیں پی سکدا۔ ہن میری گل سن توں، آپاں جاونا ہے ہن ویواہ تے۔ تے پچھلی واری والا نکیاں پتیلیاں پتولیاں کوئی نہیں، وڈا پتیلا لے جاساں، کتنا ضائع ہویا پیا پچھلی واری۔ جے پتیلا وڈا ہوندا سارا لے کے آویا، جے 2 ہفتے نہ کھاویا نا تے میرا مکالا چا کریں ہا۔ اچھا، ہن ہر کہیں دا جھوٹا جی سو دیساں۔ اگے تاں توں ایویں آ نا کھاندی رہی سگلی اچ آپ پکا کے، اگے جھوٹے نہیں او کھاندی پئی۔ ہن جھوٹا بھوئیں دا سن کے ذری منہ ویکھ اتوں۔ اچی پہاڑی تھلے مرغابیاں لئی بازی، وطن چھڑایا ای، اجے دکھیاں تے نہیں راضی۔ او لعنتیا، او چپ توں کیوں کر گیا ہے؟ ہیں؟ او تینوں پتہ ہے بھئی جب تک توں گانا نہ گاویں، مینوں وڈا پیشاب ہی نہیں ہوندا۔ ہیں؟ او تیرے پیشاب دی ایڈی گندی بو آئی کہ میرا وضو ہی خراب ہویا۔ کتے دا بو والا گانا گا گا۔ اچی پہاڑی تھلے مرغ۔ او گا گانا۔ او کتے دے پھالا گا۔ اوئے گا۔ اللہ دے بندے، گانا گا توں، چودھری وچ بیٹھا۔ السلام علیکم جی۔ تینوں پتہ میں پیشاب کیتا، میں سلام دا جواب بالکل نہیں دیندا۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ہاں جی۔ منٹ مار کے گل دس، میرا پیشاب وچ پیا نکلدا۔ چوہدری صاحب، میں ویسے آیا ساں تہاڈے کول، میں کہیا سلام دعا کر لواں۔ او لعنتیا، تینوں پتہ بھئی کماند چ ایہہ سلام دعا ہوندا اے؟ اچھا، میں ہک گل سنی، اگاں آ جاؤ۔ ہے تاں پچھاں تہاڈا جاونا بندا، لیکن کوئی نہیں۔ ہاں جی۔ او میں آہندا پیا بھئی او جیہڑے شاپر چگن والے نیں، انہاں نوں سنیا توں زمین ویچدا پیا۔ خبردار! جے کسے نوں توں شاپر چگن والا آکھیا تاں، کیونکہ میرا پیو، دادا، پڑدادا، شڑدادا، ایہہ سارے شاپر چگدے آ۔ انہاں شاپراں دے وچوں ایہہ اساں زمیناں بنائیاں، ایہہ محل بنائے، ایہہ کوٹھیاں بنائیاں، ایہہ کاروبار کیتے۔ آ صحیح اے، جیویں توں ایہہ کردا پیا، نال مکھیاں وی اڈ جاندیاں نیں، ایہہ تباہ وی بن سجیاں۔ او نا چوہدری صاحب، جلدی بنھ لو، گل کرنی۔ منٹ مار منٹ، میرے کول اتنا ٹائم نہیں۔ چوہدری صاحب، او نا جیہڑا رولا اے، ہاں۔ یقین کر، زمین دیو، ٹھیک اے، من لیا تسی ویچدے پئے نیں، لیکن یقین کر جا تینوں ایڈیاں ایڈیاں گالھیں پیا کڈھدا گندیاں۔ ہاں، ایہہ رولے دی جرات، اوئے اوندی ایسی دی تیسی، او چوہدری نوں گال کڈھے، میں اوندیاں لتاں نہ وڈھاں تے میرا ناں ای ہیلی کاپٹر نہیں۔ او چوہدری صاحب، اوندی جرات ہے تاں او کڈھی جاندا۔ مینوں آہندا اے آپدے پیو دا ای نہیں۔ او آہندا شاپر چگ چگ کے کہ جیہڑی ایہنے زمین بنائی اے، اسی تاں کہ سستی لئی اے، سستی۔ بالکل کہ لوہے دے بھا لئی اے۔ ایس رولے نوں جے میں بھوئیں دے جاواں تے ہے آ کشا۔ نالے مینوں آہندا آپدے پیو دا ای نہیں، تینوں اگے وی دسیا۔ ہاں۔ نہیں، نہیں، میرا مطلب ایہہ بھئی آہندا بھئی ماں دا اے۔ چلو مڑ ایہہ گل تاں کوئی نہ ہوئے۔ چوہدری صاحب، ہور وی بڑیاں گالھیں کڈھیاں نیں۔ اکھے ایندا پیو وی چٹا تے ماں وی چٹی، ایہہ وچوں کالا کیویں جمیا اے کہ توں کالا کہ یا کہ ماں سگرٹاں پیندی ہوسی ایندی اکھے۔ او سلیو، میری ماں تے الزام لائی جاندا، چرساں پیندی، شراباں پیندی۔ ہن توں ویکھیں، ایہہ رولے تے میں دھنے والا پھیر نہیں ماریا تے آ کی شے۔ چوہدری صاحب، اتنی ماں دی اس بےعزتی نہیں کیتی جتنی تسی کر دتی او۔ اس تاں کلا کہ سگرٹاں پیندا، تساں نال شرابی، نال چرسی، تساں تاں اخیر کر دتی اے۔ او چٹکی، جیہڑا بندہ سگرٹ دے بارے میری ماں نوں کوئی گل کر سکدا، او چرس تے شراب دے بارے وی گل کر سکدا اے۔ چلو کوئی نہیں چوہدری صاحب، جاؤ تسی، جیہڑا کم ہونا اے ہو لو مڑ۔ نہیں میرا بھرا، جیہڑا کجھ ہونا ہو گیا اے۔ ہن تاں چوہدری جا پینٹ ای بدلنی اے۔ ہاں ہاں، کیوں نہیں؟ بس کوئی نہیں، میں تاں ویسے ای کھلا۔ ہن توں جا کے اونوں آکھ سکنا ایں۔ اچھا۔ میرے ولوں کھلی اجازت تینوں۔ ویکھو نا جی۔ بھوئیں دا ہک مرلہ کی، ہک سرسائی وی نہیں سٹینی۔ ویکھو نا جی، آہندا اسی تاں میاں مٹی دے بھا لئی اے کہ۔ تے نالے ہن میں جا کے آکھاں، مڑ تہانوں گالھیں کڈھے، مڑ ہک واری دسن۔ ہاں۔ ماں توں ویکھیں، توں رنگی دے رنگ ویکھیں۔ اس مچھلی نوں میں ہک ٹپا ای نہیں دینی بھوئیں دی۔ توں اوندے بازار چ ہنے صرف لنگھ پویں، جے اندروں نہ گالی دی آواز آندی پئی ہووے، تیرے بارے تے گل کری۔ چل یار، مڑ پیٹ خراب پیا ہوندا ای۔ ہن تاں چوہدری جا کے پینٹ ای بدلنی اے۔ سارا تے تھاں ای کھاڈا لسن ہویا پیا۔ سچا اے توں، چل یا لیٹ پئی ہوندی۔ آ جا۔ ایتھے ہن چس آسی، چاہ نہیں دیندا، رولا گھوڑا ایڈا رہندا کتے۔ او لوکی تاں مینوں کتا سمجھ کے وی چاہ دے دیندے، تے انہاں تاں مینوں کتے توں ای بھیڑا سمجھیا۔ چل، بلکہ ادھر کتے جانا۔ تمبو۔ ہاں۔ موبائل تاں میں سارا لیا، چیک کر۔ یار بھرا بندہ اے، تیرے نال کیہڑا کوئی آپاں دو نمبری کرنی، ٹھیک اے؟ اچھا، انہاں پیسے دس۔ پیسے مینوں 35 چ پئے، توں 30 کر لے۔ 30,000 روپیہ دے دے، توں موبائل رکھ۔ چارجر تینوں لیا دیاں گے ایہدا۔ اچھا۔ ہاں، تے ہینڈ فری۔ ڈبہ کونی ایندا، سدھی گل جیہڑی۔ ڈبہ کوئی نہیں ایندا؟ ڈبہ کونی۔ او توں 35 دا لیاندا اے، ڈبہ کوئی نہیں۔ کی گل کی توں کردا پیا؟ او یار، ڈبہ ڈگ گیا سی، اچھا۔ ٹھیک اے نا، لبھیا ای نہیں۔ تے باقی سیٹ کوئی مسئلہ نہیں اے، چیک کر لے توں۔ جے چوری دا ہوئے تاں میں تینوں اٹھا تے لے جاواں۔ یار، ایہو جیہا کوئی مسئلہ نہیں، آپاں اکے پنڈ چ رہنے، بیلی بندے، ایہو جیہا کرنا میں۔ ٹھیک ہو گیا۔ روپیہ 29,000 ای، گل اپنی ڈن ہو گئی۔ 1000 روپے کرایہ جوگا۔ چل ٹھیک ہو۔ ٹھیک اے۔ تے ایہدا ہن کدوں دیویں گا مینوں بھلا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی رولا پائی بیٹھے نیں؟ سولی بھرا، موبائل لیا، چیک کریں۔ ہاں، صحیح اے، سوہنا موبائل۔ اس کیہڑا کدی رکھیا بھئی جیہڑا اونوں وکھاندا پیا؟ ایہہ 29,000 دا لیا۔ سم ڈیگ دتی سی۔ 29,000 دا؟ آ ایندا اتلا ڈھکن جیہا وی پیا۔ 29,000 دا؟ ہاں۔ پاگل اے کہ جہان تے کرنا۔ آ گل کر بھئی ایندے نال دے 12-12 ہزار دے کنے تینوں لے دیواں؟ 12-12 ہزار دے؟ آ گل کر، دو، چار، پنج، 10 کنے لینے نیں؟ میں تاں اکو چاہیدا اے۔ تے توں صبح میرے نال لگا چلیں، 12 ہزار دا تینوں میں لے دیساں۔ ایندے نال دا، تے نالے ڈبہ پیک ہو۔ سچی؟ ہاں۔ آ پھڑ بھئی، میں نہیں لیندا۔ تیری میری ہو گئی فائنل، سمجھ آ گئی نا؟ تے گل سن۔ بندے دی اک زبان ہوندی۔ باؤ، اک منٹ، مڑ گل کردا میں۔ جاندا پیا، جے جاونا وی، موبائل لونا وی، تاں مینوں دسیں چمڑا۔ ٹھیک ہے، میں تینوں دس دیساں۔ ہاں، جا، جا، پتہ نہیں کدوں آ۔ آ بھئی تیرا موبائل۔ موبائل بھائی تیرے ہتھ چ، ہن ایہہ تیری میری فائنل ہوئی۔ میں موبائل نہیں رکھنا، موبائل رکھ، مینوں پیسے دے۔ او ٹھگ آ، توں شکلوں ہی چور لگدا۔ او 12,000 دا موبائل توں مینوں 29,000 دا مڑھی جانا نا۔ اپنی جدوں گل ہو گئی تے فیر؟ یار گل ہو گئی، گل کیہڑی ہو گئی؟ ہنے تے گل ہوئی۔ موبائل رکھ اپنے کول، مینوں پیسے دے۔ بھائی، گل نہ سنا۔ موبائل۔ کیوں نہیں لیندا توں؟ تیری میری جدوں گل ہو گئی تے فیر؟ یار 12 دا موبائل نہیں، اس لئی کی کوڑ ماردا پیا؟ یار توں اوہنوں چھڈ، اوہ ہے سی کول جدوں اپنی گل ہوئی؟ یار ہووے نہ ہووے، جدوں موبائل 12 دا، میں 12 توں ودھ 1 روپیہ نہیں دینا۔ مینوں پیسے دے، مینوں نہیں پتہ۔ اوئے، تیری ایہہ جرأت، توں میں لڑے، ہاں؟ ہن ہور کتنا چڑوک لگسی دھوندیاں دھوندیاں انہاں نوں؟ ویہندا پیا کیہ تلین؟ جب تے دھو لا کوئی ٹکر دا گرہ پکا، بندہ نکلے کم تے۔ اے ہن پہلے دھو گھدے۔ آپ تاں کم کوئی میرے نال کروا گھندے کائنا۔ باہر میں تھوڑا کر کے آمنا، سارا دن کتنے میں ٹھٹھے گھم کے آمنا۔ بس کر۔ بس کر۔ اگر او رولیا! او رولیا، تیرا ہووے بکالا کدے؟ او راہ گا میں بنا۔ آؤ، اے تیری جرأت کہ توں میری ماں نوں برا بھلا کہیا؟ اکے سل میں آکھیا، ایویں کیوں منہ بڑیا پٹی کھلا؟ آ دس کھاں، اس آکھیا کہ کوئی نہیں آکھیا؟ ہن پھکو دوویں جی۔ او جدوں اساں آکھیا نہیں، ایویں توں اچا اچا بولی جانا۔ اے سُلی، اے سُلی، ایویں مینوں کوڑ مڑ ماریا۔ دس مینوں۔ اچھا، سُلی، اوئے او ایویں بھونکدا، میں اونوں کپ چاہ دا نہیں دتا، تینوں۔ تینوں، تینوں مار۔ آیو، مینوں دس۔ اے، آیو، کوڑ۔ ویلے دا بھونکدا۔ تینوں۔ او چھڈ دے۔ ہاں، اچھا۔ چھڈ دے۔ دس مینوں۔ دس۔ چھڈ۔ میرے چودھری نوں تسی کیوں کٹیاں؟ ہن بولو۔ پر دفع جا، اینوں مجری چھڈے، میں کھتی اچ مارنی ہے اس نوں۔ اینوں، اینوں، اینوں میں کیا آکھاں؟ ہائے، ہائے نہیں۔ کیوں نہیں؟ ہاں؟ ہن تھانوں میں بھوئیں دا ٹپا ہی نہیں دینا، اک مرلہ ہی نہیں دینا۔ کتے۔ دمی توں بھونکی جانا، ہیں؟ او توں مینوں مار سکیا وا۔ بس۔ چھڈ دے، چھڈ دے۔ تماشا نے ویکھیا۔ ہن مینوں دس، ہن مینوں دس، توں کی کی برائیاں کیتیاں نے؟ او میں کوئی گل ہی نہیں کیتی ہے۔ او ایویں سُلی نوں کپ چاہ دا میں نہیں دتا۔ اس پاروں اس تینوں جا کے کوڑ مارے نی۔ پہلے تاں اس چٹکی جئی نوں میرے گھروں کڈھ۔ دفع کر اس نوں۔ واہ بھئی واہ، ہن تیری کی صلاح ہے؟ اینوں میں بھجا دیواں تاں تسی دوویں میاں بیوی رل کے میرا فلودہ چ بناؤ۔ تماشا نے ویکھیا۔ بڑیا، میں تینوں کتنی واری دسی کھلوتا کہ اونوں میں چاہ دا پیالہ نہیں دتا تے او جان کے جا کے کوڑ مارے۔ او کدی کوڑ مار نہیں سکدا۔ سمجھ آ گئی؟ تے ہن توں بھوئیں توں ویہلا، جے توں ساڈے گھر ولے آیا تے میں تیرے گردے نہیں کٹے تے ہے آ کی شے۔ آ چٹکی، چل، انہاں دے گھر بو کنی پیوندی۔ چودھری صاحب، انہاں دے گھروں نہیں آندی پئی۔ ہور؟ تسی پینٹ نہیں بدلی۔ اوہ، آ چل، چل، میں تے مار۔ چلو۔ اگے آ۔ دفع، دفع، دفع ہو جا، چونڈی جئی آ، ہیں؟ بے غیرت جیا۔ او سُلی جیہڑا رڑی کڈھ گیا ہوئی اپنی۔ او کوڑ مار مار کے بھوئیں دے ٹپے وجا گیا ہوئی زاما توں۔ کتے بلے آپ ہی میں مارن پے گئے۔ او کیویں بندہ ناں لیندا، اک پکا پیالہ چاہ دا رکھے، ایندا پورا کرے کہ بندہ آپ پیوے۔ ہن کیا کریسوں؟ ہن کی کریے؟ ویہلے آں بھوئیں توں، ہیں؟ ہاں عمران، کی حال چال ہے؟ ہور سنا، صحت طبیعت ٹھیک ہے؟ ہاں، میں ٹھیک ہاں۔ کتھے ہیگا توں؟ ہاں؟ چلو کوئی نہیں مسئلہ، توں آ جاویں۔ ہاں۔ السلام علیکم۔ اک منٹ، میں تینوں بعد کرنا۔ وعلیکم السلام۔ کی حال نے فاروق میاں؟ ٹھیک، اللہ پاک دا شکر۔ تسی سناؤ بھائی جان؟ ٹھیک ٹھاک۔ بڑے فون شون کر، اچھا، فون توں مینوں یاد آ گیا۔ میں بھی نا چنگا ہتھ رکھیا ہویا۔ اچھا، اوکے۔ تینوں پتہ ہے کہ میں کسے دی خوشی نہیں دیکھ سکدا۔ آہو، تے ایہہ گل ہے۔ میری روٹی نا ای پھلن لگ پوسی اندر تے ڈھڈ گڑاؤں گڑاؤں ہون لگ پوسی۔ تے میں کی کیتا، او نہیں کاغذ چگن والے۔ ہاں۔ رولا تے چودھری جیہڑا بنیا ہویا اج کل۔ ہاں۔ ایہہ میاں، او ہانی زمین ہک جو لیندے دیندے تک۔ ہاں، مینوں پتہ لگا سی۔ میں اودلے نوں جا کے وکھری چغلی چائی۔ اچھا۔ ایدلے نوں جا کے وکھری چائی۔ اچھا۔ میں کہیا، بھاؤ، او تینوں گالھیں پیا کڈھدا ہا۔ چودھری علی ککڑ نوں آکھیا۔ اچھا۔ رولا، میں کہیا، تینوں گالھیں پیا کڈھدا۔ تے اس توں بعد کی کیتا، جیہڑا نہیں او پنوں۔ ہاں۔ تے تمبو۔ ہاں۔ ایہہ ہن وی یار ویکھ، توں اللہ دے بندیا دی شکل ویکھ، تے اوہدے کاویں موبائل پیا لوے۔ اچھا۔ آئی ہن موبائل کڈھ کے نا ڈن کیتی پئی، 29,000 دو ہو گیا۔ اچھا۔ میں لگا گیا، میں کہیا، کیہڑا موبائل ہے؟ آکھیا، ایہہ لؤں گا۔ میں کہیا، اللہ دے بندے، 12,000 دا، کتنے لونے نیں؟ میں کہیا، 12,000 دا موبائل، چل کتنے لونے؟ میں کہیا، لونے تے دسیں۔ تے میں اگاں ٹر گیا۔ تے چھاپیاں دے کھلو کے دیکھا تے دے تیرے دی ہک دن کٹی جا۔ اچھا۔ اوہ نا ادلے نوں ادھر لڑا تے میں نا چنگا کریندا پیا۔ اصل تے نا میاں، پہلے میں ایہہ کم نہیں کروا سی۔ ایہہ میں ویکھیا وی پنڈ والے جیہڑے نہ عزت کردے، نہ لینی نہ دینی، جیہڑے بوہے تے جاونا چاہ دی پاروں دوروں نہ لتر لاہ لونا۔ ہن میاں ایہہ ہتھ ایویں ایں چ کراں نا تے پیالی چاہ دی ہتھ دے اُتے ہوندی۔ میں کیہڑا چاہ پکائی بیٹھا جیہڑا توں میرے لئی ہتھ کر رہیا ہے اس ٹائم؟ اللہ دے بندے، آپاں تے ایویں دھوڑ پٹنے آں۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے مڑ۔ جانو ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ چلو، کوئی پراگلاس نہیں ہے۔ تو او کتے دے پترا، جے چھکنا ہے تے میری بانہہ نپ۔ او کسے گل لڑ دے پترا، کوٹ نہ لاویں میرا۔ او مارا دفع ہو۔ ایتھوں نپ، ایتھوں، ایتھوں۔ ہک منٹ، ہک منٹ۔ توں کٹ دے فون، کر جا۔ ایتھوں۔ ہن دس، دس، دس۔ ہاں۔ رولا، ہاں، ہاں۔ ایہہ وڈا بے غیرت آ۔ او ایہہ بالکل ایہہ گل ہے۔ بھئی، آ کتا۔ آ کتا۔ کیہڑا کتا؟ ہاں؟ سلے۔ نہ اوئے نہ، ایہہ گل کدے سوچے ہے وے نہ۔ ہاں۔ ہور دس، ہور دس۔ فاروق ٹھیک ہے مڑ میں، ہیں؟ چنگا، اسی گل کرنی، صلاح کرنی ہے۔ ٹھیک ہے۔ جا۔ ہاں، جا، جا۔ او پراں جا توں۔ بھگ جا، کھپرا ہن ہورا پیا نے کڈھیندا۔ ہور دس۔ ہاں۔ ہاں، او گل کردے پئے سے۔ کیہڑے؟ ایس میاں جیہڑا ہے نا، تینوں گالھیں کڈھی۔ ہاں۔ چل، بھونکنا ہے؟ او لپھا۔